سیرت میرے امام دی جڑا نظام ہے میرے امام دا میرے امام نے کی کیتا ہے یزید کہن لگا تینوں دکھ آنے نے تینوں پریشانیاں آنیاں نے تینوں تنگیاں تے تکلیفاں آن گیاں حسین فرمایا جو نیویں وی پریشانیاں آن گیاں جنے وی دکھ آن گے میں چلن واسطے تیار ہاں میاں محمد بخشار پھر کھڑی رحمت اللہ علیہ اپنی بولی دے اندر ایہی گل کیتی آپ فرماندے نے جنہاں دکھاں وچ میرا سونا لمیاں لتاں کر کے فرمایا